السلام علیکم۔ اج دی اس ادبی نشست وچ اسی پنجابی دے ہک نامور ستارے ڈاکٹر محمد بشیر فیض صاحب کول حاضر ہوئے ہاں، جنہاں دا لکھیا ہویا دوہڑا پنجابی زبان دے وچ اج ہک ضرب المثل دی شکل اختیار کر چکا ہے کہ میری اڈدی ریت تے طنز نہ کر دریا، آخر دریا ہوندے۔ تے اج کوئی تازہ، کجھ فرمائشی کلام استاد محترم جناب ڈاکٹر بشیر فیض صاحب کولوں سنساں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ سر جی، کی حال ہے؟ جی، بسم اللہ۔ سر جی، بہت شکر گزار ہاں، تساں وقت دتا، سانوں اس قابل سمجھیا جی۔ تے سب توں پہلے تاں اوہ دوہڑا سنایا جناب، جی۔ میرا موسٹ فیورٹ ہے۔ بسم اللہ۔ اس توں بعد کافی فرمائشاں ہن، کوئی نواں کلام سنساں۔ جی، رجاکا صاحب، بہت محبت تہاڈی، تسی تشریف لایا ہے۔ تے گل ٹھیک ہے، مشہور زمانہ میرا شعر میرے I D card دی حیثیت اختیار کر چکا ہے۔ تے میں تہاڈے اور تہاڈے ویورز جتنے وی ہن، رجوکا دبئی والا چینل دے جتنے وی سامعین ہن، ویورز، انہاں دیاں خوبصورت سماعتاں دے حوالے اپنا شیئر کرنا۔ سانگے ترٹن توں بعد وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندن۔ ہائے۔ جیہڑے ویندے نے پچھلیاں نبھیاں نوں، بندے ایہو جیہے فیض دانا ہوندن۔ تے بختاں دے مان تے سجن ونجائیں نہیں، رجوکا صاحب، بختاں دے مان تے سجن ونجائیں نہیں، ایہہ ویلے دا پرتا ہوندن۔ میری اڈدی ریت تے طنز نہ کر دریا، آخر دریا ہوندن۔ بہت شکریہ جی، ماشاءاللہ بھائی طالب صاحب نے گائے ہوئے نے۔ جی۔ کنی کیہڑا چڑھیا ای سجن سیانا، او ساتھوں جائیں بدظن کر سٹیا ای۔ اکا قاصد گھلن وی وسر گیا ای، ساڈا کراں دشمن کر سٹیا ای۔ ہائے ہائے۔ ساڈی اکھی نوں۔ تے ساڈی اکھی نوں، بڑی معروف لائن ہے اور مینوں پسند ہے۔ ساڈی اکھی نوں حج دی عادت گھت کے، ہائے، کعبہ اوڈھر چن کر سٹیا ای۔ تیرے راہ تے فیض نوں دینہہ لائے ویندن، ایڈا کملا من کر سٹیا۔ تینوں پتہ ہی نہیں حالات دی جنگ وچ کہیں جت ونجنا ہے، کہیں ہر ونجنا ہے۔ ہائے۔ کہیں کاٹھ دی بڈدی ویکھنی ہے، کیندے لوہے دیاں بیڑیاں تر ونجنا ہے۔ ہائے۔ دتا ساتھ جے فیض نصیباں چا۔ ہاں۔ دتا ساتھ جے فیض نصیباں چا، تینوں انج مجبور میں کر ونجنا ہے۔ تیتھوں ہس کے ہتھ چھڑوا لینے نے، توں روندیاں روندیاں گھر ونجنا ہے۔ کیا بات، کیا بات۔ مہربانی۔ اک ہور اسے طرح میں کافی سارے ماشاءاللہ الحمدللہ شعر تازہ ہوئے نے۔ اسیں پاگل نہیں، مایوسیاں دی تشہیر نوں چمدے وتیے۔ اسیں پاگل نہیں، مایوسیاں دی تشہیر نوں چمدے وتیے۔ انکار دی مد وچ لکھی گئی تحریر نوں چمدے وتیے۔ تے ساڈے دل وچوں جیہڑا پار پیا ہے، اس تیر نوں چمدے وتیے۔ تیری فیض بنا کے کاغذ تے تصویر نوں چمدے وتیے۔ ہائے، کیا۔ سلامت۔ اک کسے اگے تسی شاعر دا ذکر پئے کردے آ، قافیہ دا۔ جی۔ برابری کرنی ہووی، ہاں، قد کاٹھ پہاڑ دا لیا۔ ہاں۔ ساڈے ساڑن نوں سوا نیزے تے کوئی سورج ہاڑ دا لیا۔ کیا بات۔ سانوں پیراں ہیٹھ لتاڑنا چاہنا ہے، ہائے، وڈا لشکر دھاڑ دا لیا۔ ہائے۔ ہتھ شیر دی کنڈ تے رکھنا چاہنا ہے، دل فیض بگاڑ دا لیا۔ بگاڑ دا لیا۔ کیا بات۔ بھاویں لکھ حالات دے بیلیاں وچ ازمائش دے شینہہ پئے بکن۔ کیا بات۔ بھاویں لکھ حالات دے بیلیاں وچ ازمائش دے شینہہ پئے بکن، ساڈے پھوڑن واسطے دینہہ راتیں دکھ درد پئے ویہڑیوں ڈھکن۔ کیا بات۔ پابندیاں تے مجبوریاں آلے بے شک نہ سلسلے رکن۔ رکھیں ذہن وچ رب تے دل آلے، کسے صورت فیض نہ مکن۔ کیا بات۔ فرمائش تے چھوٹا ویر ہے، مڑ حکم تے مڑ نہیں آکھیا جاندا، محبت ہے۔ محبت۔ تے انہاں دی ایہہ محبت جیہڑی ہے، ایہہ وی حکم برابر رکھدی ہے درجہ۔ کہ تہانوں لگدے سمجھ کے جھک پئے ہائے، تسی بالکل گاون پئے ہو۔ ہائے۔ ساڈے سر توں بیر دا رکھ بن کے پگ بھرم دی لاہون پئے ہو۔ ہائے۔ تے ڈھاکے چڑھ کے فیض شریکاں دے، ہائے، ساڈی رت وچ نہاون پئے ہو۔ تہانوں غیراں کانا شیر بنایا، تسی سانوں ہی کھاون پئے ہو۔ کیا بات۔ ٹھیک ہو۔ اسیں سادہ جیہے انسان آسے، جی، کسے غلط صلاح تے لگ گئے۔ ہائے، ہائے۔ اسیں سادہ جیہے انسان آسے، کسے غلط صلاح تے لگ گئے۔ ہائے۔ جوکھا صاحب، مڑ انج ہویا جو دل جئے ترکے اوندی مست نگاہ تے لگ گئے۔ کیا بات۔ مڑ انج ہویا جو دل جئے ترکے اوندی مست نگاہ تے لگ گئے، اور پچھاں ہٹن دے رستے بھل بھل گئے۔ ہاں۔ اسی فیض اس راہ تے لگ گئے، اوندے نال جدوکنی رل کے پیتی، اسی ادن دا چاہ تے لگ گئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کر توبہ فیض حسینہ دے، اللہ پاک بچاوی پخ توں۔ ہائے ہائے۔ کر توبہ فیض حسینہ دے، اللہ پاک بچاوی پخ توں۔ اے ظالم پل وچ کر چھڈدن، لکھ ہی بندے نوں ہولیاں ککھ توں۔ کیا بات۔ تے کی آہدا ہے بھئی میری ذات دا تلخ تجربہ ہے۔ ہائے۔ میری ذات دا تلخ تجربہ ہے۔ گل میری ذہن اچ رکھ توں، بھاویں لوہے دا ہی ہووے، بچ نہیں سکدا دل مقناطیسی اکھ توں۔ اکھ توں، کیا بات۔ مہربانی۔ ہاں، ہک بشر نوں، رجوکا صاحب، ویلے ویلے دی گل ہوندی ہے، ہک بشر نوں اکھیں دا ویکھن اے، رتیں بخت نرالیاں دتیاں۔ ہائے۔ ہک بشر نوں اکھیں دا ویکھن اے، رتیں بخت نرالیاں دتیاں۔ شینہاں وانگوں ملخ تے راج کرایا، خوشیاں دیاں ڈالیاں دتیاں۔ ہائے ہائے، واہ۔ برے وقت دے روپ اچ بدبختی بھئی جدوں آن وکھالیاں دتیاں، اسے بندے نوں گدڑ مزاج شریکاں پئیاں فیض بھنوالیاں دتیاں۔ ہائے ہائے ہائے۔ سلامت رہو۔ کیا بات۔ اسے تناظر وچ ایک ہور شعر کہ کدی گنیا ہی سجن گنیندے نن، میرے دکھ سکھ ونڈن دے کان اے۔ ہائے ہائے۔ کدی گنیا ہی سجن گنیندے نن، میرے دکھ سکھ ونڈن دے کان اے۔ دینہہ رات تسلیاں دیندے ہن، میرے ساہ نال ہنڈن دے کان اے۔ کیا بات۔ میرے ساہ نال ہنڈن دے کان اے، اور میری ذات تے انگل اٹھیندے ودن۔ ہائے۔ اوہ اج میتھے انگل اٹھیندے ودن، میری ذات نوں بھنڈن دے کان اے۔ جیہڑے پگڑیاں لاہ کے بھج پوندے ہن، میریاں جتیاں چھنڈن دے کان اے۔ کیا بات۔ ڈیڈیکیشن ہے ایس جی دے ناں توں کہ ایڈا سوہنا رب دی ذات بنایا ای، جو پئی ودی اے ہوک جہاں تے۔ ہائے ہائے۔ پئی ودی اے ہوک جہاں تے، بائے پھل دی بھل وچ تتلیاں جاون سرکار دیاں ہوٹھاں تے، تے بھاویں مخمل دے قالین تے ٹرنا اے۔ ہائے۔ بھاویں مخمل دے قالین تے ٹرنا اے، چھالے بن جاندن تلیاں تے، تیرا بھوئیں تے ٹرن گوارا ہی نہیں اے، ٹر فیض دیاں اکھیاں تے۔ تیری کروٹ وچ پیغام سحر دا، اکھ کھولیں فجر شروع ہووے۔ ہائے ہائے۔ تیری کروٹ وچ پیغام سحر دا، اکھ کھولیں فجر شروع ہووے۔ تیرے مکھ مشرق دی گود وچوں نت سجرا شمس طلوع ہووے۔ کیا بات۔ تے پھل کھڑن تے کلیاں چٹخ پوین۔ ہائے۔ تیرا ہسن تے جدن رجوع ہووے، بس فیض اوتھے یوسف سر سٹ لیندن، تیرا حسن جدوں موضوع ہووے۔ گلاں جیویں پیا کرنا ایں، انج لگدا اے تیرے ہوش ٹکانے ہی کوئی نہیں۔ ہائے۔ گلاں جیویں پیا کرنا ایں، انج لگدا اے تیرے ہوش ٹکانے ہی کوئی نہیں۔ جیویں سمجھ لیا ای اسی اتنے وی، کنڈوں فیض الانے کوئی نہیں۔ ہائے۔ تے آ چکڑ چودھری نال تیرے، ہائے، کھڑے پڑ وچ راہنے ہی کوئی نہیں۔ او جیہڑے کھا کے سانوں سیدھ لویں، تیرے گھر او دانے ہی کوئی نہیں۔ کوئی نہیں۔ کیا بات، کیا بات۔ کیونکہ دانے والی گل آ گئی تے مڑ اک شعر ہور یاد آ گیا۔ جی۔ بھئی، جدوں فطرت دا قانون اٹل اے، دل کیوں نمو جھانے ہوون۔ ہائے ہائے۔ جدوں قدرت دا قانون اٹل اے، دل کیوں نمو جھانے ہوون۔ کیا؟ جھڑ جاندن آخر ٹاہنیاں توں، پاپے جدن پرانے ہوون۔ واہ واہ واہ، کیا! پاپے جدن پرانے ہوون، تے اوہنوں شغل شریک وی نہیں کردے۔ ہائے۔ شریکاں والیاں، اوہنوں شغل شریک وی نہیں کردے، جیندے سجن سیانے ہوون۔ اودوں کملے ہی فیض دنا بن بہندن، جدوں گھر وچ دانے دانے ہوون۔ کیا! ساڈے استاد محترم ڈاکٹر بشیر فیض اسدی صاحب، انہاں دی کتاب مارکیٹ وچ آ چکی ہے، پسند آسی۔ پنجابی دوہڑیاں دی کتاب ہے۔ پنجابی دوہڑے۔ دریا آخر دریا ہوندا۔ بہت شکریہ۔ ایندے وچوں کوئی اک دو شعر، چونکہ ہن مینوں، چلو جی، میں چونکہ انتخاب نہیں کردا، سارے پتر ہوندے نیں شاعر دے، شعر پتر تے اولاد ہوندے نیں۔ اولاد وچوں مڑ ونڈ کرنی تے چناؤ کرنا مشکل ہو جاندا ہے۔ بھاویں توں بندے سنگت دے کعبے دی۔ ہائے۔ رکھ لئی اے وکھری نیہہ اے۔ ہائے۔ بھاویں توں بندے سنگت دے کعبے دی، رکھ لئی اے وکھری نیہہ اے، تاں وی اجے تائیں تیریاں اودھراں دے کڑی ودے آں دل وچ شینہہ اے۔ ہائے۔ اس گل دا واضح علم وی ہے جو توں اندروں گھت لئی سینہہ اے، پر سدیں تے ساڈا اپڑن ویکھیں، بنی جدن کائی فیض اویں اے۔ کیا بات، کیا بات ہے سر۔ مڈھوں علم آ بخت تے سجناں دا، ہاں، دوویں گھر مینوں پچنے کوئی نہ۔ ہائے ہائے۔ چوکھا چر مقسوم دی وردی تے ایہہ تمغے جچنے کوئی نہ۔ کوئی نہ۔ اور سکھ فیض ہمیشہ گھنگرو بن کے میرے بوہے اتے نچنے کوئی نہ۔ ہن کچ دے بھانڈے کنس اتے انہاں بھجنا بچنے کوئی نہ۔ کجھ اسی وی تیرے لگدے ہاں۔ ہائے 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 ہائے۔ کجھ اسی وی تیرے لگدے ہاں۔ مشہور ساڈے نال، جی بسم اللہ۔ بھائی طالب صاحب ٹکانے کرتے ہیں نا۔ کجھ اسی وی تیرے لگدے ہاں، ساڈے نال وی نظر ملائی کر، دکھ سکھ دیاں ساتھوں پچھیاں کر، کائی اپنی آن سنائی کر۔ ہاں۔ تے نویں سنگت دے رجھے فیض بجا، ہائے ہائے۔ پر اتنی اکھ نویائی کر، چلو نت نہ اپنے ہو جانے، دوئے دے تاں شکل وکھائی کر۔ کیا بات۔ سلامت رہو۔ مطلب کوئی سلیکشن نہیں، اسے پیج تے چار شعر ہن، چارے پڑھدا پیا۔ ممنون آں ڈگدیاں ڈھاندیاں نوں، میرا یار سنبھالا دتا ای۔ ہائے ہائے۔ رجوکا صاحب شعر ویکھنا ہے۔ چوہدری فہیم رجوکا، اے تیری نذر ہے، وڈا چوہدری فہیم رجوکا صاحب، اے تہاڈی نذر ہے۔ آل رجوکا فیملی، آل رجوکا، جتنے بھی شائقین ہیں، انہاں دی نذر کہ ممنون آں ڈگدیاں ڈھاندیاں نوں، میرا یار سنبھالا دتا ای۔ ہائے۔ میرا یار سنبھالا دتا ای، بھکھیاں دے منہ وچ سونے دا جیویں آن نوالا دتا ای۔ کیا بات۔ تے ساڈے ناں نال جوڑ کے ناں اپنا کر بخت نرالا دتا ای۔ سانوں تڑ کے ملک وچ جیون دا کیڈا فیض حوالہ دتا ای۔ کوئی گل نہیں، سانوں ساڈے جیہا مخلص لبھیا ای کوئی نہ، ساری عمر ڈھونڈیندے وتے۔ ہائے۔ تے سجناں دی تھاں تے اوکھے ویلے قربانیاں دیندے وتے۔ ہائے۔ جیندے نال سلام دعا بن گئی، اوندی خیر منگیندے وتے۔ ساڈا بخت جو فیض اساں دے بارے بیلی غلط سوچیندے وتے۔ ہائے۔ تے وڈے منکھ نے کوٹیاں سجناں دی، ساڈے نال سلام دعا رہی۔ ہائے ہائے۔ ساڈے نال سلام دعا رہی۔ چھڑا جبھ دی حد تائیں مخلص رہے، ڈھڈوں غرضاں دی آ جا رہی۔ اور اساں نیت تے سٹیاں، پر فیض اساں نوں کوڑی سنگت مریندی دا رہی۔ کیہڑی گل دے ہن منکھیون بندن، چوکھی نبھ گئی، تھوڑی آ رہی۔ اے وی طالب گانا۔ جی، الحمدللہ۔ تے چنگا خون نبھیندا ای نسلاں تائیں، بے نسل دی یاری کائی نوں، کم ظرف انسان دی سنگت نالوں وڈی ہور خواری کائی نوں۔ تے توئیں سمجھے فیض زمانے تے کوئی ذہن بازاری کوئی نہیں۔ او جیندے مگر جہان رسا کے وتنا اے، او ایڈا سجن معیاری کوئی نہیں۔ لگدے مرضیاں دے۔ ہائے۔ بھائی محسن مار پتھلیاں۔ ہاں۔ ایویں کر نہیں فیض دی منہ رکھنی، ایویں دے نہیں غلط تسلیاں۔ ہائے۔ اسی انجے جنساں ایں، توں ملیا ہی نہ ایں۔ نہ یا تیرے نال مرضیاں رلیاں، پڑھ نفل نمازاں رب دیا بندیا، ہئی نی دل آئیاں سنگتاں جھلیاں۔ کیا بات۔ تے رجوکا صاحب، تہاڈی فرمائش اور حکم مطابق غزل۔ ہاں، ہاں۔ اونوں آکھو انج نہ آکھے۔ ہائے۔ اونوں آکھو انج نہ آکھے، لہو نوں اکھ دی ہنج نہ آکھے۔ کیا بات۔ اونوں آکھو انج نہ آکھے، اکھ دے لہو نوں ہنج نہ آکھے۔ روسے دے 100 حل ہوندے نے۔ ہاں۔ روسے دے 100 حل ہوندے نے۔ روسے نوں او چھنج نہ آکھے۔ کیا بات۔ روسے نوں او چھنج نہ آکھے۔ اک ہور غزل دے دو تن شعر جیویں جیویں یاد آ جاندے نے کہ وتھاں جس دیہاڑے جوٹیاں گھتیاں۔ وتھاں جس، تسی ڈسٹرکٹ چنیوٹ چ ہو؟ جی، جی۔ ہاں، بس چنیوٹ دی سرزمین تے پہلی واری غزل پڑھی ہے 14 اگست نوں۔ وتھاں جس دیہاڑے جوٹیاں گھتیاں، کی دساں دل جیڑیاں لوٹیاں گھتیاں، کی دساں دل جیڑیاں لوٹیاں گھتیاں۔ رجوکا صاحب، تارے توڑ لیاندے مڑ وی آکھے۔ ہائے۔ تارے توڑ لیاندے مڑ وی آکھے، حالے نے فرمائشاں چھوٹیاں گھتیاں۔ ہائے۔ حالے نے فرمائشاں چھوٹیاں گھتیاں۔ اور مڑ اک مضمون نوں ذرا تبدیل کیتا ہے کہ اودوں آؤندے کاں سی چوری منگی۔ ہائے۔ پرانا کم ہے نا؟ ہاں۔ کاں چوری منگدا۔ اودوں آؤندے کاں سی چوری منگی، پر میں اوہنوں دل دیاں بوٹیاں گھتیاں۔ ہائے ہائے۔ پر میں اوہنوں اپنے دل دیاں بوٹیاں۔ تاں انج کر، دکھ نوں سکھ دے نال برابر کر دے۔ ہائے۔ اج تے انج کر، دکھ نوں سکھ دے نال برابر کر دے، دل نوں میرے دل دے نیڑے وال برابر کر دے۔ وال برابر کر دے، کیوں کہ اک رووے، اک ہسے، ایہہ تے خیر مناسب نہیں نا۔ ہاں۔ اک رووے، اک ہسے، ایہہ تے خیر مناسب نہیں نا۔ عشقا، اودوں آدوں ساڈا حال برابر کر دے۔ اور اک پل لئی بس اوہدا میرا میل کرا دے ربا۔ ہائے۔ اک پل لئی بس اوہدا میرا میل کرا دے ربا، فیر اس پل نوں عمروں لمے سال برابر کر دے، عمروں لمے سال برابر کر دے۔ اور اک شعر ویکھنا کہ جے نہ سانوں جگ دیاں رسماں دا چینا چھڑنا پوندا، جے نہ سانوں جگ دیاں رسماں دا چینا چھڑنا پوندا، فیض اسیں وی بلھے نال دھمال برابر کردے۔ کیا بات۔ بس۔